اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں، حضرت وہب بن قابس رضی اللہ تعالی عنہ آپ نے نبی دا کلمہ پڑھیا، مسلمان ہو گئے۔ مدینہ شریف تو دور کسے پنڈ دے اندر اپنی ریش رکھی ہے۔ مسلمانوں، کچھ وقت گزریا ہے، آپ بکریاں چراندے نے، بکریاں دے چرواہے نے حضور دے نال ملن دا دل کیتا ہے۔ جدو محبوبوں کو جائیے نا تو بندہ خالی ہاتھ نہیں جاتا، دل کردہ کو نہ کو تحفہ لے جاؤ۔ حضرت وہب بن قابس ایک رسی دے اندر بکریاں نو، چند بکریاں نو بنیا ہے، مدینہ شریف دی طرف رخ کیتا ہے۔ حضرت وہب چل دے جدو مدینہ منورہ پہنچے نے، حضرت وہب پوچھ دے نے، او لوگو دسو مدینے والے آقا کتھے نے؟ اگو جواب ملدا ہے، اے مدینے والے آقا نو ملن واسطے آن والے آمینہ دے لال تے میدان بروحد دے اندر جنگ واسطے چلے گئے نے۔ حضرت وہب نے سنیا ہے بکریاں نو چھوڑیا ہے، حضور والے جا رہے نے، اپنے وطن وال نہیں گئے، مدینہ شریف نہیں رکے، آپ نے بکریاں نو اتھی چھوڑیا ہے، حضور دے وال جا رہے نے۔ جدو حضور دے کول پہنچے نے، ویندے کی نے ایک کافران دی جماعت حضور دے حملہ کرنے واسطے آ رہی ہے۔ آمینہ دے لال فرماندے نے، میرے صحابہ کیڑا اس جماعت نو منتشر کرے گا، اندہ مقابلہ کرے گا، او جنت چ میرا ساتھی ہوئے گا۔ حضور دی نموس تے پیرا دے وے، پتہ چلیا جنت چ حضور انہوں اپنی سنگت چ رکھن گے۔ مسلمانوں، حضرت وہب نے سنیا ہے، حضرت وہب بڑی تیز تلوار چلا رہے، تلوار چلان دیا اس جماعت دے اندر داخل ہوئے نے، انہاں دا مقابلہ کیتا ہے۔ دوسری مرتبہ پھر جماعت آئی ہے، انہاں دا بھی مقابلہ کیتا ہے۔ تیسری مرتبہ پھر جماعت آئی ہے، انہاں دا بھی مقابلہ کیتا ہے۔ میرے پاک نبی دے پیارے صحابی حضرت وہب نے 3 مرتبہ مقابلہ کیتا ہے۔ میرے پاک نبی نے فرمایا، اے وہب، اللہ نے تینوں جنت عطا فرما دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جدو پاک نبی دے لباں وچوں نکلیا ہے، اے صحابہ، اللہ نے تینوں جنتی بنا دیتا ہے۔ حضرت وہب نے سنیا ہے، تلوار پکڑی ہے، پکڑ کے کافران دی جماعت وچ داخل ہو گئے نے، بڑی تیز تلوار چلاندیا شہید ہو گئے نے۔ ذہن دے اندر سوال آندا ہے، اے وہب، تسی تے تحفہ دین آئے ہو، تحفے دے اندر بکریاں لے کے آئے ہو، ایتھے جان دے رہے ہو، تانوں کیا بچیاں دی پرواہ نہیں ہوئی؟ آج ساڈی واسطے نبی دی عزت واسطے دکان بھی نہیں بند کر سکدے، کاروبار بھی نہیں چھوڑ سکدے، اسی تے نبی دی شان واسطے 1 گھنٹہ ٹائم نہیں دے سکدے۔ حضرت وہب، کیا تانوں بچیاں دا خیال نہیں آیا؟ بیوی دا خیال نہیں آیا؟ اپنی جان دا خیال نہیں آیا؟ حضرت وہب دنیا تک، قیامت تک آن والے لوگوں اے سبق دے رہنے، او لوگوں بیوی بچیاں دا خیال او کرتے نے جڑے مدینے والے دے عاشق نے، جنہ مدینے والے دے نال لا لیے، انہاں دا تے ایو عقیدہ ہے، کوثر دا پانی جندلا مدنی دے نامے اونجوی تے جانی جندلا مدنی دے نامے اونجوی تے جانی جندلا۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ جدوں ویکھدے نے حضرت وہب دی شہادت ویکھیے، جلو تو بہادری ویکھیے، حضرت سعد فرماندے نے، او لوگو اج تک انج بہادری دے نال لڑدیاں ہویا
شہید ہو گئے نے میرے پاک نبی نے حضرت وہب دے سرانے کھڑے ہوئے نے جڑے ان دل دے نال پاک نبی دے نال لا لیندے نے آمینہ دے لال مرن لگیاں بھی ہوندے نے قبر وچ بھی زیارت کرواندے آمینہ دے لال آپ دے سرانے کھڑے ہوئے نے کھڑے ہو کے فرماندے نے اے واب تیرے تے اللہ بھی راضی ہے میں بھی راضی ہاں کیوں نہ راضی ہوندے پھر اپنے ہتھاں دے نال حضرت وہب نو دفنایا ہے حضرت عمر فاروق نے تکیا ہے ویکھ کے حضرت عمر فاروق کہندے نے مولا کاش اے مقدر میرا ہوندا حضور ہتھاں نال دفنا رہے نے یا اللہ کاش انج دا مقدر مینوں مل جاندا جنوں حضور اپنے ہتھاں دے نال دفنا رہے نے انج دا عمل مینوں مل جاندا حضرت عمر فاروق بھی رشک کر رہے نے کیوں کر رہے نے کیونکہ حضرت وہب نے ایک کر کے بھی کھا دیتا ہے جندلا مل کے پڑھ لو جندلا مدنی دے نامے اونجوی یہ کری گونج پہچان یہ مل کے پڑھو جندلا مدنی دے نامے اونجوی جندلا مدنی دے نامے اونجوی